بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھراواں دا؟ میں امید کرنی آں میرے بھین بھرا سارے ٹھیک ہون گے۔ اللہ دا شکر آ، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ ایہدے نال کرنے آں اسی ولاگ شروع۔ آمین ثم آمین۔ تو السلام علیکم جی، بھین بھائیاں میرے لو، السلام علیکم۔ کافی دناں بعد ویڈیو بنان لگے آں اور سانوں وی بڑا لگدا پیا ویڈیو بنا بنا کردے نیں، ویڈیو اج بنانے آں، کل بنانے آں۔ کافی اداس آئی ہوئے آں۔ مینوں لگدا ساڈے ویکھن والے وی کافی اداس ہوئے ہون گے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، اللہ پاک جائز مراداں پوریاں کردا رہوے۔ تو بس حالات ایسا بن گئے نیں کہ یا ویڈیو بنا لئیے یا باہر دا کم کر لئیے۔ ایسا ہی اے، باہر دی یا محنت مزدوری کرن نکل جانے آں، فیر کم یا ویڈیو بنا لئیے نا، ایڈیٹنگ کرنا، کم اک ہی ہوندا اے، بندہ کی کر سکدا۔ تے تہانوں دساں، پہلے ویڈیو چ میں دسدا رہیا آں کہ دروازہ میرا باہر دا لان والا سی اور دروازہ کل ہی لانا شروع کیتا تے مستری وغیرہ کل لگے ہوئے ہن، ویڈیو میں نہیں بنائی۔ اور بارش کل دی شروع ہو گئی اے رات دی۔ اٹ وغیرہ ساڈے کول نہیں ہیگی، جنی کو پرانی اٹ ساڈی ہیگی سی، اوہ لائی اے گھروں پٹ کے۔ اور تھوڑی جیہی پلر وغیرہ بناندے پئے، تہانوں دسنے آں، اور رہ گئے نیں کچھ۔ بارش اج وی سارا دن لگی رہی اے اور تہانوں ویڈیو چ شروع توں ویکھیا وی اے، بارش لگی ہوئی سی۔ اور دیکھ سکدے او تسی ساڈے گھر دے وی ایس طرح ہی سارے چکڑ کھبا، صفائی سفوئی کردی پئی عاصمہ۔ ہاں، چکڑ ہی چکڑ آ ہوئے دا گھر، پانی ویکھاں ویہڑا سارا نیواں اے تے پانی کھلو جاندا اے تے۔ تے میں پانی لگی سی کڈھن، اتھے بچے کھیڈدے پئے۔ تو کالا کالا پانی اے۔ ایہہ پانی دا ویکھو، ایہہ صورت حال ساڈی نا۔ ایس پانی ایتھوں اٹاں پٹ کے نا کرنیاں نیں تاں۔ ایہہ مٹی ہن لیانی اے نا، مٹی دے دروازے لگے پانی اے، باہر ہی پانی اے، باہرلے سائیڈ تے مٹی پانی ہیگی اے۔ تے فیر اتھے وی پانی اے، اٹاں پٹ کے نا اتھوں۔ اتھوں مٹی پا کے اچی کرنے، اتھوں بہہ گئیاں، اٹاں لائیاں ہاں، بہہ گئیاں اتھوں۔ تے پانی اتھے کھڑا ہو جاندا۔ تے ایدھر وی اٹاں آئیاں ہوئیاں سی کچھ، اوہ کل اٹاں دی ضرورت بنی، اتھے وی اٹاں پٹیاں نیں، اتھے پانی وغیرہ کھلوتا ہیگا سی۔ اتھے وی چکڑ ہو گیا بہت۔ اتھے چکڑ، فیر اوہ ہن اٹاں توں پٹ کے اتھے لائیاں دروازے دے، اور باہر والی سائیڈ تہانوں دروازے دسنے آں۔ چل ایدھر وی مار تھوڑا نا، آہ پچھے وی مار کے، ایہہ وی تھوڑا مار کے اودھروں کرنا۔ وچ ہی سک جاندا رہندا، میں اتھے کتھے ماراں، مٹی ہو جاندی۔ تھوڑا پانی ادھروں کراں۔ ساری مٹی ہو جائے گی۔ ایہہ ساڈے بارش دی وجہ توں کوئی کچے صورتحال اے، چلو آہستہ آہستہ کوشش کرنے پئے کہ ایہہ سارا پکا ہو جائے۔ ایہہ صورتحال ساڈے بندی اے جو بارش پے جائے۔ ساڈی چھت تے وی ایہی حال اے۔ ہاں، چھت تے ساڈا ایہی حال اے۔ چھت تے وی جناب نہ اوہ لیبل ہو رہیا چھت دا، لینٹر دا لیبل کوئی نہیں، کتنا مستری نے بڑی دے دو وی اتھے وی پانی کھلو جاندا اے، آہستہ آہستہ چوندا جاندا اے۔ ہالے وی چھت تے پانی اے۔ تو باہر دا دروازہ لاندے پئے ہاں، اوہدا تہانوں کوئی سین دسنے آں، باہر والی سائیڈ کس طرح لایا، اندر کر کے لایا۔ ایہہ گلی دی کوئی صورتحال اے، گلی وی ساری خراب اے، اتھے مٹی پاؤندا وی رہنا، پچھے وی مٹی پائی اے میں۔ تو مٹی پا کے تے فیر بہہ جاندی اے، رڑھ جاندی اے۔ ایہہ صورتحال، ایہہ کچھ دروازے دی صورتحال اے، ایہہ دروازہ اندر کر کے لایا میں کہ رکشہ وغیرہ اندر ہو جاندا آرام نال، سکون نال۔ چلو رکشہ کرنا ہووے اندر، اوہ وی ہو جاندا۔ اور ایہہ پہلے اتھے ایہہ سائیڈ تے دروازہ ہیگا میرا لکڑ دا۔ ایہہ جگہ اینی اینی چھڈی گئی اے، چلو میرے کول جو تھوڑی جیہی جو وی اے، اینی اینی جگہ چھڈ کے اندر کر کے لایا، کیونکہ اپنے دروازے دی صفائی نالے ہو جاندی اے، نالے اتھے تھکڑی وغیرہ بنانی اے، کوئی اٹ دی ضرورت اے، کوئی ہور بچڑ دی ضرورت اے، تے اوہ کوشش کراں گے سٹاواں گے۔ ہن پتہ نہیں اللہ دے سپرد، کوئی کوشش کراں گے ہو جائے۔ تے چلو ایہہ وی ہو جاندا، جلدی ہو جائے۔ بارش وغیرہ وی شروع ہو گئی سی نالے، تے نالے اٹ وی ساڈے کول نہیں اے، اٹ دی وجہ توں رہ گیا۔ ایہہ پلر رہ گئے ہن، ایہہ بہرے دین والے، کچھ ادھروں پلر رہ گئے ہالے۔ ایہہ تو ایسا کرنا، گیٹ ملیا جیہڑا، چلو ایہدے روگن وغیرہ مار کے ٹھیک ہویا، روگن ماراں گے ایہنوں تے چلو ٹھیک ہوئے گا، اللہ خیر کرے۔ تے اتھے اک تھری وغیرہ بناواں گے، تھریاں اوہ بنانا اے، تھریاں وغیرہ جو وی بننا اے، رکشہ تاں کرنا سی، نالے اچا کر کے لایا کہ آہستہ آہستہ کم ہوندے نیں۔ کافی دن لگ گئے مینوں ایہی کم کردیاں ہویاں۔ اک گیٹ لانا، کنے دن ایہہ کم تے لگ گئے نیں میرے، ہیں۔ ہرا فاطمہ اٹھ پو، تاں کی کرنی پئی اے؟ تے بدل چھائے ہوئے نیں، لگدا بدلاں والا پروگرام ہے آ۔ دیکھ سکدے او سین بدلاں دا۔ تو چلو، اللہ نوں جو منظور، اللہ پاک جو کردا چنگی کردا، اللہ پاک چنگیاں کرے، رحمت دی بارش اپنی برسائے۔ جے نہ بارش ہوئے فیر وی ایہہ کہنے بارش ہو جائے۔ ہاں، ہن ویسے وی بارش منگدے سی سارے کہ بارش ہونی چاہیدی اے۔ ہاں جی۔ بارش پینی چاہیدی اے۔ تے اللہ دا شکر اے بارش پے گئی اے۔ ہاں۔ تو آہستہ آہستہ کم ہوندے نیں۔ ایہہ دروازہ لان لگا وی کنی تیاری کیتی اے۔ میں ویڈیو نہیں لا سکدا، باہر نکلنا، مہنگائی اینی کو ہو گئی اے، مہنگائی دی وجہ توں اسیں کوئی دوسرا کم نہیں کر سکدے۔ بس ایہی ہوندا کہ باہر نکلیے یا کوئی روزی روٹی دے متھے لگیے، کوئی کم لبھ جائے مینوں، جو کوئی وی لبھ جائے، اوہ کری دا اے۔ اور ہن اک ہور چیز میں لیاندی سی، پھلیاں دی مشین ساڈے کول پئی ہوندی سی، پھلیاں دی مشین میرے کول اوتھے کھڑی ہوئی دی سی، اوہ یار میں ویچ چھڈی، سیل کر چھڈی سی، کیونکہ مکئی بڑی مہنگی اے، گیس مہنگی، بہت زیادہ مہنگی ہو گئی اے۔ 300 روپے کلو گیس بھرا کے لیاندی، 330 روپے کلو گیس پرسوں بھرا کے لیاندی، ہلے کم ودھدا پیا اے۔ تے اوہ 3400 روپے دا سلنڈر۔ تے اوہدے تھلے وی گیس بلدی اے، ہور مکئی 300 روپے کلو مکئی، پٹرول ودھن نال کرائے ودھ جاندے نیں، فیر اوہناں چیزاں دے ریٹ ودھ جاندے، فیر بچیاں دا کم ہوندا اے، فیر اوہ بچیاں نوں تھوڑی تھوڑی چیز دئیے تے فیر اوہ گاہک وی محسوس کردا اے۔ تو بس 10-20 روپے والا پنڈاں تھاویں گاہک ہوندا اے، بچے 10 روپے، 20 روپے، 5 روپے، بس ایہہ خرچدے نیں۔ تو کنا کو بندہ مہنگا کرے؟ تے اوہ میں پھلیاں دی مشین پئی سی، اوہ ویچ چھڈی۔ ویچ کے تے میں اک لچھے والی مشین ہوندی اے، اوہ تاں بھین بھراواں نوں دسنا میں، نال دھونی اے، اوہ لچھے بنائے ہوندے، اوہ یا صاف کرن والی، دھون والی، اوہ میں بتی اڈیکدا پیا، بتی ہلے ہے آئی اے، تے اوہنوں دھونے آں۔ اور اوہ تہانوں دسنے آں، اوہ لیاندی سی تے لچھے وغیرہ بنائے۔ اوہ میں تاں لیاندی سی کہ لچھے والا جو بندہ اوہ کوئی بنا کے عاصمہ بنایا کرے گی نال، نال میں بناواں گا، عاصمہ نوں جاچ دسنے آں، آہستہ آہستہ میں وی جاچ سکھنا پیا۔ تے بنا کے تے کوئی دکانداراں نوں، دکاناں نوں دیاں گے کچھ، اوہ اوہناں نوں کچھ پرسنٹ رکھ کے دیاں گے نا، تے کچھ اوہ کمان، کچھ اسیں کماواں گے۔ باقی روپیہ دھیلی والا ای کم رہ گیا۔ کل وی پٹرول اینا کو مہنگا ہو گیا، اینی کو پریشانی لگی ہوئی اے کہ کی بندہ کرے۔ تے ویڈیو بنانی اے، ویڈیو بنا کے ایڈیٹاں کرنیاں، لانیاں، ایدھر وی بڑا ٹائم لگ جاندا، دیہاڑی لگ جاندی اے۔ تو کیونکہ چینل والے پاسے دا سانوں ایڈا بینیفٹ نہیں ہیگا، نہ کوئی ملدا اے۔ تو کم وی ایسے نہیں کردا پیا چینل دے، نہ یا تے چینل دا لگاتار کم کریے تے فیر باہر دا کم رہ جاندا اے، محنت مزدوری رہ جاندی اے۔ تو اوہ وی نال کرنا پیندا، بہت ضروری اے، کیونکہ اوہدے توں علاوہ ساڈا ہور ہے ای کوئی نہیں وسیلہ، کوئی پیلی بنا ہووے، کوئی ہور وسیلہ ہووے، چلو بندہ اودھروں خرچہ آندا رہے تے بندہ ویڈیو بناندا رہندا اے۔ تے اوہ باہر کلا بندہ میں، اوہ جا کے کرنا یا کلا، اک ای کم ہوندا اے۔ ہاں جی، اک ای کم ہوندے نیں تے کم وی کرنے ضروری اے نا۔ ہاں جی۔ کم نہ کرو تے بچیاں دے وچ گھر اس کرکے نا ساڈی ویڈیو بڑی لیٹ آندی اے۔ اور کوشش کراں گے، عاصمہ میرے سو پئی جاندی اے کہ بناؤ، بنائیے کریے، بنائیے کریے، کہ کریے کی فیر، کلے بندے آں، نہیں ہوندا۔ تو ان شاء اللہ تعالیٰ کوشش کراں گے ولاگ آئے۔ ساڈے بھین بھراواں دے کافی میسج آئے ہن مینوں انسٹاگرام تے، واٹس ایپ تے، جیہڑا کوئی رابطہ ہیگا سی۔ اور پرانیاں ویڈیو تھلے وی میسج کیتا کہ مصطفیٰ بھائی، ویڈیو نہیں آ رہی، خیر ای اے گھر دے وچ؟ خیر ای اے، اللہ دا شکر اے۔ بس ایہہ وجہ وا کہ جے باہر دا فیر ہوندا ای دھیان، فیر رات نوں لیٹ آئی دا، فیر نہیں ٹائم ملدا ہیگا۔ ذہن دماغ اک ای سائیڈ تے رہندا بندے دا، ہن اوہ دماغ وی نہیں رہ گئے۔ کوئی نہیں، اللہ خیر کرے، ویڈیو ساڈی روزانہ آیا کرے گی تے اپنے بھین بھراواں نوں اسیں دساں گے ضرور، ہاں جی۔ شیئر کراں گے۔ ہاں جی، ان شاء اللہ تعالیٰ۔ تو مشین کڈھاں میں، میں دھوواں، فیر اوہنوں دھو کے رکھاں میں، دھون والی پئی اے۔ اوہ وی صاف کرن والی۔ اج وی ایہہ ساڈا اک ہے ہور صورتحال اے کہ بارش نکی نکی پیندی اے نا، فیر صورتحال ایہہ ہوندی اے کہ باہر بندہ نکل نہیں سکدا کسے پاسے۔ تے صبح میں نکلیا وی نہیں ہیگا، ہن تھوڑا وقفہ پیا، ہلے بدل بدل ہوا نال آن جان ڈئے نیں۔ بارش پیندی پئی تے واقعی میرے تے صبح دے ہجے برتن دھون والے پئے دے سی۔ ہاں۔ تے بارش بند ہوئی اے تے فیر میں برتن دھوتے نیں۔ ہاں جی، کوئی نہیں، آہستہ آہستہ کچن بن جائے گا تے چلو اندر کچن وغیرہ نہیں نا ہے کوئی، تے کئی ہوندا کچن ہون تے چلو اندر دھو لے نیں۔ ہاں۔ تے ساڈے ہن میں کہندی آں جدوں بارش بند ہوئے میں بعد چ فیر ای دھوواں گی، میرے برتن پئے ہوندے نیں۔ ہن ایہہ کہ میں دھوتے نیں، بارش بند ہوئی اے۔ ہاں جی۔ تو ایہہ دیکھو حرم فاطمہ دا سین دیکھو تسی، ایہہ کی کردی اے، ہیں؟ ایہنوں عاصمہ پھڑ کے رکھ، تھلے لاہ کے سٹ لا لیندی ہووے۔ ہاں حرمو، کی کرنی اے؟ اوہ جو ہے نا، اوہ اکٹھے کرن ڈئی۔ حرم فاطمہ کیا کر رہی ہے میری؟ ایہہ جی، ایہہ تہانوں چلا کے وی دساں گے، چالو کر کے دساں گے، تہانوں اوہ وی چالو کر کے دساں گے۔ تے فی الحال ایہنوں صاف کرن لگا۔ تے ایہہ کلر مٹھا لگا ہویا وچ، پگھل جاندا مٹھا نا، تے اوہ صاف کرنا پیندا۔ ایہہ ہیگی اے کوئی مشین۔ ایہدا کوئی سین اے، فنکشن اے۔ ایہہ ڈوری ایہدی کوئی ٹٹ گئی اے، ڈوری وی ایہدی صحیح کرن والی اے۔ ایہہ سین ای ایہدا، کوئی بھین بھرا نے ویکھی وی ہوئے گی، اپنے کوئی بچپن چ ویکھی ہوئے گی، کوئی کسے نے اپنے علاقے ہلے وی ویکھی ہوئے گی۔ تو ایہہ میرا خیال ہر ملک چ وی، میں ویڈیو ویکھیاں، ہر ملک چ وی ہوندیاں نیں۔ ایہہ کرنا۔ ایہہ پانی پا کے رکھنا، پہلے پانی پا کے رکھنا چاہیدا سی اوہ۔ تے اوہ رکھنا نہیں پانی پا کے، فیر پانی پا کے رکھے نا، ایہہ ایداں پگھل کے گل جاندی اے، خراب۔ پانی میں کہندی آں پے گیا بہت زیادہ۔ ایہنوں پہلے نرم ای ہون دے، فیر لتھ نہیں پئی، نرم ہوندی اے نا۔ رہن دو جی، تھوڑی دیر پانی پایا دا وچ رہن دو تے فیر صاف ہو جائے گی، گل جائے گی چینی۔ ایہہ نال نال ایہہ جمی ہوئی اے سائیڈاں تے، ایہہ سائیڈاں تے ساری جمی اے، ایہنے آہستہ آہستہ پانی نال نرم ہو کے لتھ جانا۔ ایہہ سائیڈ تے لتھ گئی اے۔ ایہدے وچ وی واہوا چینی اے نا۔ ہاں جی۔ ایہدے بچیاں نے بنا کے کھادے آ۔ آہ بچے ضامن ہونی بنان ڈئے سی، بنا کے کھان ڈئے سی، اوہ بارش دی وجہ چھٹی کر لئی سی۔ ہاں؟ ہاں، ہر فاطمہ نہیں کھاندی لچھا؟ نہیں کھانی۔ ہاں، کھا کے کہندی نہیں کھاندی۔ ہائے ہائے، میرے پاس کھاتی ہے تے پھر بھی کہتی نہیں کھاتی۔ ہاں؟ تے چلو جی، صاف کرنے آں اور فیر بعد چ تہانوں دسنے آں۔ لو جی، ہو گیا صاف۔ ایہدے تے کپڑا ماراں گے اور کپڑا مار کے صاف، ہن جی صاف کراں گے، ایہدے پانی کڈھاں گے، جیہڑا پانی ہے۔ تو ایہہ صورت حال اے۔ اچھا، دینے پیسے؟ ہاں، نہیں دینے۔ نہیں دیندے۔ بس تو پکا کے دے، منگ لیا۔ پاتے ہاں۔ ہاں؟ پاتے ہاں۔ ہاں۔ کیا کرتا ہے یہ؟ کہندا اوہ پاتے ہاں۔ فیر ہن؟ کہندا فیر میں تو پر آئے۔ کیا کہتا ہے؟ ہاں۔ پہلے کھا کے تے منگ لیا۔ ہاں، پہلے کھا کے فیر منگن ڈیا اے۔ پہلے صبح کھا لیا نا، ایہنے لیا کے دو پیسے۔ مانیا منوں بنا۔ تیرا ضامن نے دو چوپے لانے آ، تیرے بھائی کو کہو نہیں ملنے پیسے، پہلے لیے ہیں۔ پہلے نہیں آ۔ ہاں۔ ہن نہیں پاپا پاس ہے۔ ہاں، پاپا پاس نہیں پیسے۔ ہاں۔ بارش پیندی پئی اے ہن۔ کچھ مشین صاف کیتی اے۔ اور اج میں سوچنا پیا کہ بنا ای لیندا میں دکاندار جیہڑے ایہہ پئے، ایہہ وی دیندا، کوئی ہور بنا کے دکاندار نوں دے جاندا سی میں۔ ہاں جی، پہلے تھوڑے جیہے ہور بنا لو نا، ہاں۔ فیر کیا ہوندے نا، تے فیر دکاندار نوں کسے نوں دے آیو۔ ہاں، زیادہ ہوندا تے فیر دے آندا میں۔ کیا؟ زیادہ ہون گے، ہاں جی، فیر آ کیا؟ اور آہ بھین بھائی کچھ بنا کے رکھے نیں۔ ایہہ کل میں پرسوں بنان ڈیا تے اودھر مستری آ گئے۔ تے فیر مستریاں نال لگا رہیا، کچھ بنائے ہوئے 2 دن رہندے نیں، 2 دن بعد چھوٹے ہو جاندے نیں۔ بنے نے ویسے، ماشاءاللہ، ویسے ای رکھے رکھے چھوٹے ہو جاندے آ۔ ہاں۔ ماشاءاللہ، بہت پیارے، اس طرح ہوندا بنے دے۔ ہاں۔ چلو کوئی نہیں، رکھے پئے رہن دے۔ میں کہنا جلدی ویچ چھڈدا، اج وی بدل ہویا رہنا تے ویچ چھڈنے میں، کیونکہ چھوٹے چھوٹے ہو جاندے نیں نکے نکے۔ ایہہ ویکھیا، ایہہ وی چھوٹا ہو گیا۔ دے آندا میں۔ اس طرح کرنا تے دے آندا۔ ہاں، اس طرح تے فیر۔ سکولاں دی ہن چھٹی ہو گئی اے، بارش دی وجہ توں ٹائم بڑا ہو گیا۔ ٹھیک اے، دکاندار نوں دے آیا، لیکن ہور بنا لو نا۔ آہو، ہور بنانا تے فیر۔ تھوڑے جیہے بناؤ، فیر او کتے ڈوری ویسے تہانوں لیانی پینی جیہڑی ٹٹ گئی۔ آہو، ڈوری وی ٹٹ گئی سی، اوہ وی لیانی پینی اے۔ تو محنت کرن دی کوشش کرنے آں، جیہڑا وی کم ویکھنا کرنا یار، ایہنوں نال آسما وی آرے لاواں، گھر ہوندی اے تے چلو یار، کیونکہ ہو جائے کم، گزارا ہو جائے۔ تو ایہدے چ ایہہ ہوئے گا کہ جے پھلاں والی مشین میں دسدا پیا، اوہدے چ تے رس زیادہ لگدی سی، ایہدے چ رس تھوڑی گھٹ لگدی، گیس تھوڑی گھٹ لگدی اے اوہدے نالوں، اور گیس وی تھوڑی نرم، اور چینی اے، چینی وی جنا وی ساڈے کول جیب چ رس ہوئے، بندہ اونی چینی لے، اینا اینا چینی لے کے بندہ بنا لیندا۔ کلو چینی لے آندی، 2 کلو لے آندی، فیر اوس حساب نال کم کر لیا۔ اس کر کے میں کم کیتا اے۔ اللہ کرے برکت پئے، اللہ پاک۔ نالے دوسرا نمبر کہ میں جیہڑا سنن چ آندی پئی اے گل کہ سردیاں والا کم اے، گرمیاں والا کم نہیں ہیگا۔ سردیاں دا وی موسم جان ڈیا، چلو جنے تک ہے کرنے آں، اللہ خیر کرے، اللہ پاک برکت دے گا۔ تو جدوں بناواں گے، اوہ وی تہانوں دساں گے، بھین بھراواں نال شیئر کراں گے۔ اور ساڈے لئی دعا کریو، ساڈے بچیاں لئی، اسیں وی اپنے بھین بھراواں لئی دعا کرنے آں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، جتھے جتھے وی وسدے پئے، اللہ پاک تہانوں ہسدیاں وسدیاں رکھے۔ تو سانوں اجازت دیو، کیوں جی؟ ہاں جی، ایہدے نال بھین بھراوو سانوں دیو اجازت۔ ہاں جی۔ تے تو اللہ حافظ۔ اللہ حافظ۔